پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کشمیریاں دے مذہبی حقوق سمیت تمام انسانی حقوق خاص رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر میں کشمیری مسلمانوں کو اپنی بنیادی اور پیدائشی آزادیاں دے منظم طریقے سے روکیا جا رہا ہے۔ بھارت کی مودی حکومت مقبوضہ جموں کشمیر میں بنیادی انسانی حقوق کو بار بار پامال کر رہی ہے۔ انہاں دے مذہبی حقوق کو بھی انہاں دے کھسیا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر میں بھارتی قابض حکام سن کشمیری مسلمانوں کو شب برات منانے تھے روکنے دے واسطے تاریخی جامع مسجد کو یندرے لا دیتے ہیں۔ حریت کانفرنس تے سینئر رہنما میر وائز عمر فاروق کو شب برات تے روکن دے واسطے کار دے اندر نظر بند کر کے دا ہے۔ سری نگر دی مشہور اور تاریخی جامع مسجد کو گزرے 35 سالاں وچ بار بار پابندیاں دا سامنا کرنا پے رہا ہے۔ جامع مسجد وچ شب برات دی تقریب مقبوضہ جموں کشمیر وچ مسلماناں دے جذبات کو ٹھیس پہنچانے دے واسطے بند کی جا رہی ہے اور اس تے بھارت کی بدنیتی ظاہر ہو رہی ہے۔ بھارتی حکام اکثر کشمیری مسلمانوں دے اتے اپنے عقیدے دے اتے پابندیاں لانے دے واسطے اس طرح دے اقدامات کردا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مذہبی آزادی کو دبانا بین الاقوامی انسانی حقوق دی سراسر خلاف ورزیاں ہیں۔ کشمیری مسلمانوں کو عبادت کرنے سے روکنا مقبوضہ جموں کشمیر وچ مذہبی آزادیاں دے اتے مودی حکومت تے مسلسل حملیاں دا ایک اقدام ہے اور یہ پوری دنیا دے سامنے باندھا ثبوت ہے کہ بھارت کس طرح مقبوضہ جموں کشمیر دے اندر مسلمانوں کو تشدد اور انہاں دی دل آزاری کردا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دے مذہبی حقوق کو لگاتار دبانے دے واسطے بھارت کو پوچھا جانا چاہیے۔ کشمیریاں دے ہر حق کو پامال کرنے دے اتے مودی اور انہاں دے حمایتیاں کو سزا ملنی چاہیے۔